العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لا ينهاكم الله عن الذين لم يقاتلوكم في الدين ولم يخرجوكم من دياركم أن تبروهم وتقسطوا إليهم إن الله يحب المقسطين. سامعین محترم، اوے بیٹے وہ سڑتے ہو جاؤ. اللہ رحیم و کریم دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس کو رحمت مقام نو میں اس وقت خطبہ جمعہ دے اندر تسا احباب دے سامنے تلاوت کیتا ہے. اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی پر حکمت کتاب دا 28واں پارہ سپارے کا رکوع 8واں سورت کا نام سورہ ممتحنہ سورت کا رکوع 2. اس سورت میں میرے اور تواڈے خالق و مالک نے اس داتا اور رازق نے اس حاجت روا اور مشکل کشا نے اس دستگیر اور لجپال نے میرے اور تواڈے محبوب پیغمبر آمینہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال پیغمبر بے مثال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ مقدسہ مطہرہ تے مدینہ طیبہ دے اندر نازل فرمایا. محترم بزرگوں، دوستو، میری اسلامی روحانی ماؤں بہنوں بیٹیوں، گزشتہ اور اس تو پیوستہ خطبات جمعہ دے اندر میں تواڈے سامنے غلام اور ملازم دے حق، مسلمان دے حق، حقوق العباد
حقوق اللہ اور رشتے داراں دے حقوق بال اختصار تواڈے دوست گزار کر چکے ہیں، اور اج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر میں اللہ دی عطا کردہ توفیق اور اس دی مدد دے نال اپنے خالق و مالک دی رحمت دے نال کتاب و سنت دی روشنی دے اندر غیر مسلم دے حق بیان کرنا چاہنا، اپنے ہی نے نا، اور اج میرے تیرے معاشرے دے اندر برا اپنے برا دے حق نہیں دینا، باپ اپنے بیٹے دے حق پورے نہیں کرتا، بیٹا اپنے باپ دے حق پورے نہیں کرتا، رشتہ دار اپنے رشتہ دار دے حق نہیں دینا۔ میں صدقے تے قربان جاواں اس پیغمبر در یتیم تو کہ جس عظیم انسان نے غیر مسلم دے حق بھی بیان فرما دیتے، اور میں قربان جاواں اس والے دی ذاتوں کہ اپنے قرآن دے اندر غیر مسلم دے حق بیان کر دیتے ہیں، اور آج میرے تیرے معاشرے دے اندر نفرت اینی پھیل چکی ہے، اور نفرت کی انتہا ویکھنی جے انہاں لوگاں نوں ویکھ لو جڑے ایک ماں دی اولاد نے تے ویکھنا گوارا نہیں کرتے، باپ بیٹا نے ملنا گوارا نہیں کرتے، اور ماں اپنی بیٹی کے بارے آندھی ہے کہ میں مر بھی جاؤں تو میری بیٹی نو میرا منہ نہ دکھایا جی۔ اوے اسی مسلمان کلمہ آمینہ دے لال دا پڑھے ہے، اور نعمت عرش والے دیاں عطا کیتیاں استعمال کرنے ہیں، لیکن ساڈے اندر فرعونیت اینی آ گئی ہے کہ جس خالق دیاں نعمت استعمال کرنے ہیں وہ بھی پرواہ کوئی نہیں، اور جس ہستی مقدس دا کلمہ پڑھ کے مسلمان ہوئے ہیں نا، اور آج اسی اسلام دا دعویٰ کرنے ہیں، سانو اس ذات کی بھی پرواہ کوئی نہیں، پروانے اور قرآن دے ہو، آؤ ذرا ابتدا دے اندر اللہ ذو جلال دا پیغام نوٹ کر لو، اسی تے اپنے دا حق نہیں دیندے تے غیر مسلم دا دینا ہے، اب بولو اپنے دا دیندے نہیں تے غیر مسلم دا دیندے، وہ تو توقع ہی نہیں کی جا سکتی، لیکن اس والے نے اعلان کی فرمایا اے قرآن وہی ہے جڑا کم از کم 60-70 سال ہو گئے نے سارے گھروں کے اندر پیا، لیکن رکھیا اس واسطے کہ جدو کسی کو دھوکھا دینا ہوئے قرآن سامنے رکھ دیو، بھئی یہ قرآن میرے کول ہے، میں قسم اٹھا کے کہہ رہا ہاں، اے قرآن رکھیے اس واسطے، دعا کرو اللہ انہوں کھول کے پڑھ کے عمل کی توفیق عطا فرما دے وے،
ایک قرآن کا سپارہ 28 اور سپارے کا رکوع 8 اللہ حضور جلال نے اپنے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ پھر کہہ دو صلی اللہ علیہ وسلم. اور یارو تہاڈیاں تے عمرہ لنਘ گئیاں اسلام تے، لیکن درود پڑھتے شرم کرتے ہو. اور میں تے گزر کے آیا میرے سامنے اور لوگ تے صحابہ نو گالیاں کڈتے شرم محسوس نہیں کرتے. ساڈے ادارے کے سامنے اج مجلس ہو رہی ہے اور میرے مصطفیٰ دے صحابہ نو گالیاں کڈن تو حیا نہیں کرتے، شرم نہیں کرتے، لیکن تسی درود پڑھتے شرم کرتے ہو. محمد صلی اللہ علیہ وسلم دے قلب اطہر تے اور سوالے نے قرآن نازل فرما دیتا ہے. اللہ جس پیغمبر پہ یہ قرآن نازل کی گئی وہ بھی قبر پہ وہ روزے انور پہ کروڑا رحمت نازل فرما کہ قرآن کی آندا ہے. اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم سونیا میں رب عرشاں تو اعلان کر رہا لا ینہاکم اللہ عن الذین لم یقاتلوکم فی الدین ولم یخرجوکم من دیارکم ان تبروہم وتقسطوا الیہم ان اللہ یحب المقسطین. پھر کہہ دو سبحان اللہ. اب ترجمہ کی ترجمہ نوٹ کر لو اور قرآن سن کے تڑپ جایا کرو اور لوگ تے گالیاں کڈ کے اور سن کے تڑپ دینے کا لوگ میرے مصطفیٰ کی توہین کر کے تڑپ دینے خوشی کا اظہار کرتے ہیں اور تسی قرآن سن کے پریشان ہو جاتے ہو. بہتا ہویا تے پرچہ تواڈے تے ہوندا تہاڈا انشاءاللہ نہیں ہوندا اور نہ ایک ہی آئے گا تہاڈا سارے کا نام ہی نہیں آنا کسی نے. اور لسٹ بنا لگن کدا کدا پرچہ کرنا شام ہو جائے گی. شرم نہ کریا کرو. اللہ ذوال جلال فرماندے نے لا ینہاکم اللہ عن الذین لم یقاتلوکم فی الدین ولم یخرجوکم. اللہ ذوال جلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم سونے میں رب عرشوں تو اعلان کر رہا لا ینہاکم اللہ عن الذین. میں رب انہاں لوگاں دے بارے تانوں منع نہیں کردا. میں رب تانوں روک دئی نہیں. کہڑے لوگ نے لم یقاتلوکم فی الدین جڑے تواڈے دین دے بارے تواڈے نال لڑائی نہیں کردے تواڈے نال جھگڑا نہیں کردے دوسرے مذہب دے بندے نے لیکن تواڈے دین نال دشمنی نہیں رکھدے تواڈے اسلام دی وجہ تو تواڈے نال لڑائی نہیں کردے. او اللہ میں یخرجوکم من دیارکم اور طاقت ہون دے باوجود بھی انہاں کول طاقت بھی ہے لیکن میرے محبوبہ او اللہ میں یخرجوکم من دیارکم اور تانوں تواڈے گھراں دے وچوں بھی نہیں کڈدے. میں رب اعلان کر رہا سونے تسی کی کرنا ہے. فرمایا انت برہم وتقسطوا الیہم. سونے محبوبہ تسی انہاں نال پیار کرو انہاں نال محبت کرو انہاں دے نال انصاف کرنا دے. ان اللہ یحب المقسطین.
پسند کرتے ہیں اور ڈنڈی مارن والے نو اللہ پسند کر دے اللہ ذوالجلال پسند نہیں کر دے یہ تے قرآن ہے نا تے آؤ جگن دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا پتہ لگا قرآن دے اندر اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوبہ تواڈے اسلام دے مخالف جنے بندے نے اور جڑے اسلام نو نہیں مندے اسلام نو نہیں تسلیم کر دے ہے دوسرے مذہب دے نے میرے محبوبہ اور تواڈے نال لڑائی بھی نہیں کر دے اسلام دے نال دشمنی بھی نہیں کر دے میرے محبوبہ میں رب اعلان کر رہا تسی انہاں نال پیار کرو انت برہم وتقسطوا الیہم انہاں دے نال انصاف کرنا دے ان اللہ یحب المقسطین اور دنیا دے اندر تسی انصاف کرو گے اور دنیا تے تسی نے رب عرش بری دیا اور زمین تے تسی انصاف کرو عرش مولا تے بیٹھ کے میں رب تواڈے نال محبت کراں گا او سب بندے تو زیادہ خوش نصیب کوئی نہیں اور جڑا دنیا دے اندر انصاف کردا ہے انصاف دنیا دے اندر کردا ہے پر عرش والا اودے نال عرش بری تے محبت کردا ہے پتہ یہ لگا غیر مسلم اسلام دی مخالفت نہیں کردا اسلام دے نال دشمنی نہیں کردا تو اسی مسلمان ہو تواڈے نال اسلام دی وجہ تو جنگ نہیں کردا تواڈے نال لڑائی نہیں کردا اللہ فرماتے نے تسی انہاں نال شفقت کرو انہاں نال پیار کرو انہاں نال انصاف کرو تے آؤ نہ سن لو جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا مسلم دی روایت ہے میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے نے اے میرے صحابہ اور میری امت دے لوگوں اور جڑا تواڈے وچوں مسلمان ہے ماپے مشرک نے آقا فرماندے نے مشرک ماپیاں دے نال صلہ رحمی کریا کرو ماپے مشرک نے ماپے غیر مسلم نے آقا فرماندے نے انہاں دے نال بھی صلہ رحمی کرو آؤ اگلی حدیث نوٹ کر لو یہ روایت بخاری دے اندر جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دے زمانہ مبارک دے اندر تے میرے آقا السلام دے سسر خلیفہ ثانی امیر المومنین حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ میرے آقا دے سسر میرے آقا دے وزیر میرے آقا دی مراد بن کے آن والے اس زمانے دے اندر میرے فاروق دا ماں جمعہ ویر او مشرک غیر مسلم پر میرے آقا نے سبق دے دیتا ہے جگاں دے پیر نے پیغام دیتا ہے
اللہ فرماتے ہیں غیر مسلم ہے او دے نال بھی صلہ رحمی کرو. میرے فاروق رضی اللہ تعالی عنہ مشرک بھرا دے در تے جاندے تے جاندے کیویں جدوں بھی گئے ایک جوڑا کپڑیاں دا لے کے گئے, جدوں بھی گئے ایک تحفہ لے کے گئے, شاید کہ اللہ میرے بھرا دا دل پھیر دے تے میں مسلمان ہون دے ناتے اپنے دین نال صلہ رحمی کراں. بخاری دی روایت ہے میرے فاروق جدوں بھی گئے ایک جوڑا کپڑیاں دا تحفہ لے کے گئے تے جدوں بھی جاندے نے اپنے ماں جمے ویر مشرک دے نال صلہ رحمی کردے نے. اج بھرا نوں بلان واسطے تیار نہیں. کیوں؟ میں تیرے نالوں چنگا, میں تیرے نالوں چنگا. اور تیری میں کیڑی تینوں لے کھڑی ہے, کیڑی میں نے تیرے چار چفیرے گھیرا پا لیا ہے. اور اسے میں نے تے ابلیس نو گھیرا پا دیتا سی اور قیامت تک واسطے مردود اپنے بنا دیتا ہے, لعنتی بنا دیتا ہے, جہنم جو کڈ کے جہنم دا بالن بنا دیتا ہے. اج میرے تیرے اندر بھی وہ میں آ گئی, وہی انا آ گئی. میں ملا, میں ملا, میرا تو تعلق ہی نہیں بنتا, میرا تو یہ کوئی لنک ہی نہیں, رشتہ ہی نہیں, میں رشتے مکا دیتے ہیں. اور آؤ سنو جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا دی زوجہ محترمہ ام المومنین اما جی حضرت صفیہ, پھر کہہ دیو رضی اللہ تعالی عنہا. اور ماں دا نام سن کے دل ٹھنڈا نہیں ہوندا تے کدوں ہوئے گا؟ اما جی ام المومنین حضرت صفیہ رضی اللہ تعالی عنہا. صفیہ بنت حیی یہودی دی بیٹی سی, اسلام قبول کیتے تے ام المومنین بن گئیاں نے. سارے رشتہ دار یہودی کون نے؟ مسلمان نہیں. تے سارے اپنے رشتہ داراں اکٹھیاں کیتا, اکٹھیاں کر کے تے جڑے اپنے یہودی ماڑے رشتہ دار سی اپنی 30,000 روپے کی جائیداد انہاں دے اندر تقسیم کر دیندیاں نے. اسی ام المومنین تو بھی زیادہ عصمت والے, ساڈے اندر ایمان نبی دیاں بیویاں نالوں بھی زیادہ, ساڈے اندر پاکیزگی طہارت نبی دیاں بیویاں نالوں بھی زیادہ. اللہ اللہ حضرات سانو غور کرنا چاہیے. میرے آقا دے غیر مسلم دے حق دیندے نے پہ, میرے آقا دے صحابہ غیر مسلم دے حق دا خیال رکھتے ہیں پہ. ازواج مطہرات اپنے غیر مسلم رشتہ داراں دا خیال رکھ دیاں نے پئیاں. اور اج مینوں تینوں فکر ہی کوئی نہیں کہ اپنے رشتہ دار دا خیال کر رہی ہے, بھائی اپنے دا خیال کر رہی ہے. اپنے دا خیال اسی نہیں کرتے, غیر دا کیویں کرنا ہے؟ نہیں سمجھ آئی؟ آؤ میں تمہیں سمجھا دے ہاں. جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی, اے روایت جیڑی ہے بخاری دے اندر موجود ہے. جگہ دے پیر رب دے حبیب جناب محمد, پھر کہہ دو صلی اللہ علیہ وسلم, کروڑوں بار صلی اللہ علیہ وسلم. حضرات اس پیغمبر پہ درود پڑھتے شرم آتی ہے, اور جس ذات نے قیامت کے دن ساری سفارش کرنی ہے, شفاعت کرنی ہے, اور اسی پھر بھی شرم کرنے ہیں. محمد صلی اللہ علیہ وسلم جگہ دے پیر علیہ الصلوۃ والسلام نے اللہ کا قرآن اپنے صحابہ کو سنا دیتا ہے اور اپنا فرمان بھی صحابہ تک پہنچا دیتا ہے. اور میرے صحابہ
عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ مراد مصطفیٰ دے کو بیٹے سارے صحابہ میرے آقا دے مرید بن کے آئے اور میں صدقے تے قربان جاواں میرے پیارے فاروق میرے مصطفیٰ دی مراد بن کے آئے جا پوری زندگی دے اندر میرے آقا نے دی مراد جڑے بن کے آئے امیر المومنین حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ خلیفہ ثانی کلے میرے آقا دی مراد بن کے آئے. آقا نے دعا کیتی سی نا اللہ انہاں دونوں دے وچوں ایک مینوں دے دے. اللہ نے عمر فاروق عطا کر دیتا ہے. میرے آقا دی مراد بن کے آئے اسے مراد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے لخت جگر حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ کروڑوں بار رضی اللہ تعالی عنہ اور جنہ کے اوتے ہر سوالہ راضی ہو گیا ہے سرٹیفکیٹ عطا کر دیتے دنیا کی زندگی دے اندر جنت دیاں گارنٹیاں دے دیتیاں. ایک دن ایسا آیا اے حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ اپنے گھر دے اندر نا ایک بکری ذبح کیتی تے اپنے نوکر غلام جڑے نے انہاں نو کہن لگے اے میرے نوکروں غلاموں گل سن لو میری ایس بکری دا گوشت جدو تیار ہو جائے گوشت بن جائے تیار ہو جائے تو ویسے ساری عادت جیڑی ہے نا میں وہ بھی وضاحت کرتے ہیں اللہ خیر کرے سارے بھی کوئی گھر دے اندر بکرا یا بکری یا چھترا یا بھیڑ ذبح کر لے گی گھر واسطے تے پھر کی ہے یہ ران بھی پاسے رکھ لو چنگا چنگا گوشت کھ کے رکھ لو یہ رکھ لو اے باقی ہوں صدقہ کر دیو جڑا آپ چنگا نہیں لگتا صدقہ کر دیو. پر میرے آقا دے منن والے نے نا انہاں دے اندر تے ساڈے اندر زمین آسمان دا فرق پی گیا ہے. فرماتے نے اے میرے نوکروں غلاموں گل سن لو جس وقت گوشت تیار ہو جائے سارا بن جائے اینوں مکس کر دیو آپس دے اندر رلا دیو تے جدو سارا تیار ہو جائے میرے نوکروں غلاموں تسی کی کرنا ہے فابدا ابی جاری الیہودی فابدا ابی جاری الیہودی اے میرے نوکروں غلاموں اور جدو تقسیم کرنا شروع کرنا دے اے جڑا میرا پڑوسی اے میرا گوانڈی یہودی ہے اے دے تو شروع کرے آجے اللہ اللہ. اور میرے آقا دے صحابہ نے عمل کر کے بخا دیتا ہے اور غیر مسلم دا حق ادا کر دیتا ہے. فرمایا فابدا بجاری الیہودی اے نہیں آکھیا اے میرے قرمہ واسطے رکھ لیا جے اے فلان رشتہ دار واسطے رکھ لو باقی ہوں بند دے نا نا نا. حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں اے میرے نوکروں تے غلاموں اے جڑا میرا یہودی پڑوسی ہے اے دے تو شروع کریا جے. یہودی تو اگر ایک پاسے یہودی پڑوسی جی دوسرے پاسے صحابہ بھی سن لیکن فرمایا میرے سب تو قریب ہے میرے تو اندر تے نفرت بھی اگ اینی بھر گئی ہے اور مکن کا مان ہی رہی. پر نبی دے صحابہ نے اللہ دے حکم تے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے فرمان تے عمل کر کے دکھا دیتا ہے. اور رب العالمین نے سرٹیفکیٹ بھی پھر عطا کیتا ہے نا. اور انصاف کرنا ہے میرے مصطفیٰ دے صحابہ کو سیکھ لو غیر مسلم نال اچھا سلوک کرنا ہے نبی دے صحابہ کو سیکھ لو کہ نبی دے صحابہ نے غیر مسلم دے نال سلوک کیویں کیتا ہے. اللہ اللہ آؤ ذرا نوٹ کر لو کنز الامات دے اندر روایت موجود ہے جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دے دماغ
حضرت علی المرتضی کہہ دیو، سارے کہہ دیو، اسی جنہ ابو بکر نال پیار کرنے اونا پیار علی المرتضی نال کرنے اسی جنہ پیار عمر نال کرنے اونا پیار حسن نال کرنے جنہ پیار عثمان نال کرنے اویں پیار سیدہ فاطمہ نال کرنے کعبہ دے رب دی قسم ہے جنہ پیار دوسرے صحابہ نال کرنے اویں پیار اہل بیت نال کرنے رضوان اللہ علیہم اجمعین۔ میرے آقا دے دماد، میرے آقا دے چچا زاد ویر، جگہ دے پیر، رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دے دماد حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ، حضرت حسن حسین رضوان اللہ علیہ مجمعین، انہاں دے پیارے بابا جی حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ، سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ دے شوہر نامدار حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ، میرے فاروق دے سسر حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ، امیر المومنین نے، چوتھے خلیفہ نے، وقت دے حکمران نے۔ اور میں نے یاد آیا ایک دن ایسا آیا حضرت علی رضی اللہ تعالی عنہ ساتھی کہنے لگے امیر المومنین ابو بکر عمر عثمان رضوان اللہ علیہ مجمعین انہاں دے دور دے اندر اتنا فتنہ نہیں سی، ہوں اتنا فتنہ کیوں زیادہ ہو گیا ہے؟ تواڈے دور دے اندر اتنا فتنہ کیوں بڑھ گیا ہے؟ بڑا پیارا جواب دیتا، فرمان لگے ابو بکر عمر عثمان رضوان اللہ علیہ مجمعین انہاں دے مشیر اسی ساں تے فتنہ نظر آیا ساڈے مشیر تسی ہو تے ہن پھر یہی حال ہونا ہے، جویں دا مشیر پھر ہوئے نا حکومت دا بھی وہی حال ہوندا ہے۔ فرمایا انہاں عظیم ہستیاں دے مشیر اسی ساں، اسی اللہ دی رحمت نال نہ ایسا قدم اٹھایا نہ کسی نے اٹھان دیتا ہے، تو جویں دے ساڈے مشیر ہو پھر حالات بھی اویں دے ہی ہونے نے۔ یہ بہت بڑی بات ہے، اگر کوئی سمجھ لے اللہ سمجھ عطا کر دے گا۔ کون علی المرتضی رضی اللہ تعالی، اچھی کہہ دو رضی اللہ تعالی عنہ، وقت دے حکمران نے، امیر المومنین نے، چوتھے خلیفہ نے، حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے دور خلافت دے اندر امیر المومنین دی وقت دے حکمران دی لوہے دی قمیض زرہ جڑی ہے ایک گم ہو گئی تے پتہ لگا کہ فلاں یہودی دے کولے زرہ وقت دے حکمران دی گم ہوئی، پتہ بھی لگ گیا فلاں یہودی دے کول، تے میرے تواڈے والا کام نہیں کیتا کہ چلو انہوں چکو اتھوں ہی پار کرو تے اپنا سامان قبضے چ کرو، یہ بھی نہیں پوچھنا تینوں کیویں ملیا ہے، ساڈیاں نظراں چ وہی چور ہے، یہ نہیں پوچھن دی ضرورت محسوس کی تھی تیرے کول کیویں آیا ہے۔ تے پیارے علی المرتضی رضی اللہ تعالی عنہ پتہ لگا کہ میری زرہ جیڑی ہے فلاں یہودی دے کولے، تے انہوں جا کے ڈرایا نہیں، وقت دا حکمران پر یہودی نو ڈرایا، انہوں پریشان کیتا، جا کے اپنی حکومت دی طاقت نہیں وکھائی، تے گئے عدالت دے اندر، قاضی شریح دی عدالت دے اندر جا کے کیس کر دیتا ہے۔ قاضی شریح رحمت اللہ علیہ
مدعی نو بھی بلایا مدعا علیہ نو بھی بلایا حضرت علی مرتضی نو بھی عدالت دے اندر بلا لیا تے اس یہودی نو بھی بلا لیا دونوں کٹہرے چ کھڑے وقت دا حکمران بھی کھڑا ہے اور یہودی بھی کھڑا ہے تے قاضی شریح عدالت کی کرسی تے بیٹھا ہے تے قاضی شریح ڈریا نہیں میرے علی نے ڈرایا بھی میرے تواڈے ورگے تے ہے نہیں نا جدو مرضی جج نو خرید لو پیسے ساڈے کول ویسے ہی بڑے نے جنوں مرضی جدو مرضی خرید لو انصاف لبدا انصاف نہیں لبدا قانون غریب واسطے امیر واسطے کوئی قانون نہیں تسی آخنا کیویں رحیم یار خان دے علاقے دے اندر 6 سال دا بچہ ہے ایک تندور تو روٹی چوری کر لی انہوں تھانے دے اندر پیش کر دیتا گیا ہے اور پولیس مار دی ہے بھائی اور 6 سال دا بچہ تیرے ملک دے تھانے دے اندر مار کھائے ایک روٹی دی چوری دی وجہ جرم کی ہے ایک روٹی چوری کی تھی اس بچے نو نہیں پوچھا پترا وجہ کی سی تو کیوں روٹی چوری کی تھی یہ نوبت کیوں پیش آئی اس بچے نو ماریا گیا اور تیرے ملک دے اندر اسلام آباد دے اندر امریکی جرنل اٹھ کے ملک پاکستان دے ایک بندے نو قتل کر دے قانون دیا تھکیاں اڑا دے انہاں واسطے قانون ہی کوئی نہیں اسلام آباد دے اندر امریکی جرنل نے اشارہ بھی توڑیا اگے بندے نو بھی مار دیتا ہے ایک اسی وقت فوت ہو گیا دوسرا ہسپتال دے اندر پہ ہے کوئی قانون حرکت وچ آیا 6 سال دا بچہ ایک روٹی چوری کردا انہوں تھانے چ جتیاں پیندیاں یہ تیرے میرے ملک دا انصاف نہیں تیرے میرے ملک دا قانون نہیں کہ انہوں جدھر مرضی موڑ لو جدو مرضی موڑ لو دعا کرو اللہ سانو ٹھیک کر دے جدو اسی ٹھیک ہو جائیں گے نا سارے پھر ملک دا حکمران بھی ٹھیک آئے گا اور اقبال نے آخیا سی خدا نے آج تک اس قوم کی حالت نہیں بدلی نہ ہو جس کو خیال خود اپنے آپ بدلنے کا اقبال نے کتوں آخیا قرآن دی آیت کا ترجمہ کیتا ان اللہ لا یغیر ما بقوم حتی یغیروا ما بانفسہم اللہ انی دیر تک کسی قوم دی حالت نہیں بدل دے جنی دیر تک وہ قوم اپنے آپ نہ بدلے میرے واسطے منبر پہ چڑھ کے حکمران نو برا بھلا کہنا بڑا سوکھا تواڈے واسطے بھی کہنا بڑا سوکھا پر اپنے آپ نو بدلنا بڑا اوکھا ہے دعا کرو اللہ سانو بدل دے دے پھر اسی دوجیاں نو گل کرن جوگے ہوواں گے کہ بھئی اسی تے بدلے ہاں تسی کیوں نہیں بدلتے تے حضرت علی مرتضی رضی اللہ تعالی عنہ عدالت دے ایک کٹہرے دے اندر کھڑے نے وقت دا حکمران کھڑا ہے دوسرے کٹہرے دے اندر ایک یہودی کھڑا ہے تے قاضی شریح رحمت اللہ علیہ درمیان دے اندر عدالت دی کرسی تے بیٹھے نے حکمران دا ڈر کوئی نہیں حکمران دا ڈر کوئی نہیں خوف کوئی نہیں تے اس یہودی نال پیار کوئی نہیں یہودی دا بھی ڈر کوئی نہیں عدالت دے اندر مقدمہ شروع ہوندا ہے تے قاضی شریح رحمت اللہ علیہ فرمان لگے علی کی آخیا علی امیر المومنین آخیا عدالت دی توہین ہے کہ وقت دا حکمران بھی ہوئے عدالت وچ ہوئے تے انہوں وقت دا حکمران آکھیا جائے
یہ عدالت دی توہین ہے، یہ انصاف نہیں۔ اور جیڑی عدالت دے اندر وقت دا حکمران کھڑا ہوئے تے انہوں آکھیا جائے وزیر اعظم وقت دا حکمران جواب دے، اس عدالت دے کولو انصاف دی تو کوئی نہیں۔ قاضی شریح رحمت اللہ علیہ فرماندے نے علی رضی اللہ تعالی عنہ جی جج صاحب وقت دا حکمران کی آندا ہے جی جج صاحب قاضی صاحب کی حکم ہے تے قاضی شریح فرمان لگے زیرہ تیری ہے جی سر چکایا عدالت دے اندر کھڑے نے زیرہ میری ہے تے قاضی شریح رحمت اللہ علیہ فرمان لگے علی رضی اللہ تعالیٰ عنہ کوئی گواہ پیش کر، کوئی یہ زیرہ تیری ہے گواہ پیش کر۔ تے میرے علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے قاضی صاحب میرا بیٹا گواہ ہے اس بات ہے کہ اے زیرہ میری ہے، میرا حسن گواہ ہے رضی اللہ تعالی عنہ۔ قاضی شریح نے عدالت دے اندر جواب دیتا ہے، کہنے لگا علی بے باپ دے حق دے اندر بیٹے دی گواہی قبول نہیں، باپ دے حق وچ بیٹے دی گواہی ریجیکٹ ہے۔ تے میرے علی رضی اللہ تعالی عنہ یہ نہیں آکھیا اور قاضی شریح تیری اوقات کی ہے، میں نبی دا دماد ہاں، تو صحابی بھی ہاں، نبی دا چچا زاد ویر بھی ہاں، تعارف نہیں کروایا، یہ نہیں آکھیا کہ تو دے صحابی بھی نہیں، تینوں قاضی دے عہدے تے بھی میں بٹھایا ہے تے تو پھر بھی میرے اس بیٹے دی گواہی ریجیکٹ کرنا ہے جنہوں آمنہ دے درے یتیم نے جنتی نوجوانہ دا سردار آکھے، اور اس تو بڑا کوئی گواہ ہو سکتا ہے؟ پر قاضی شریح بیٹھا کہہ لگے علی باپ دے حق وچ بیٹے دی گواہی قبول نہیں، کوئی اور گواہ پیش کر۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ اپنا سر چکا دیندے نے، گردن چکا دیتی تے فرماندے نے قاضی صاحب اگر میرے حق وچ میرے بیٹے دی گواہی قبول نہیں تے میرے کو دوسرا گواہی کوئی نہیں، جو عدالت فیصلہ کرے گی علی صدقے دل نال انہوں قبول کر لوے گا۔ سر چکایا تے قاضی شریح نے فیصلہ کر دیتا ہے علی رضی اللہ تعالی عنہ تیرے کو گواہ کوئی نہیں، لہذا اے زرا جیڑی ہے یہودی نو دیتی جائے گی۔ قاضی شریح نے فیصلہ کر دیتا ہے یہودی دے حق دے اندر، تے یہودی کٹہرے دے اندر کھڑا ہے تے مسکراندا ہے بیا فیصلہ ہو گیا، زیرہ یہودی نو دے دیتی تے حضرت علی رضی اللہ تعالی عنہ نے پتہ جے پھر کی کیتا ہے، سوچو تے صحیح کی کیتا ہوئے گا، کی ری ایکشن دیتا ہوئے گا، اگے کیتے اس تو تے جا کے اپیل کیتی ہوئے گی، نا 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 کیتے اپیل بھی نہیں کیتی، کوئی ری ایکشن بھی نہیں دیتا، بلکہ میں تے اج ہی پڑھیا حضرت علی رضی اللہ تعالی عنہ نے 800 درہم بھی یہودی نو دیتے، کنے مقدمہ بھی ہار گیا تے 800 درہم بھی یہودی نو کہنے لگے تو عدالت تک آیا تینوں پریشانی ہوئی ہے۔ کون کہہ رہا وقت دا حکمران؟ وقت دا حکمران یہودی نو کہہ رہا ہے تے اس یہودی نو کہہ رہا ہے جہدے حق وچ فیصلہ ہویا ہے۔ فرماندے نے
میری وجہ تو تینوں عدالت دے اندر آنا پیا، تینوں تکلیف پہنچی ہے، اے میں تینوں تحفہ دینا چاہنا 800 درہم دیتا تے اللہ ذوالجلال دی قسم دے کتاب و سنت دے پروانے ہو اس یہودی نے جدوں عدالت دے اندر منظر ویکھیا تے اکھاں ڈول پئیاں، رو پیا، دل پھس گیا، اور زرا چکی قاضی شریح کے سامنے لے آ کے رکھ دیتی، 800 درہم بھی لے آ کے رکھ دیتا تے کہنے لگا قاضی شریح مینوں اس ذات کی قسم ہے جنہیں تینوں انصاف والی جگہ تے بٹھایا ہے، میں اج عدالت کا منظر ویکھے آئے وقت حکمران نے تے دوسری گل نہیں کیتی، فیصلہ دے خلاف ہویا، دوسری گل نہیں کیتی، پھر بھی مینوں 800 درہم دیندا پیا کہ ویرا میری وجہ تو تینوں عدالت دے اندر آنا پیا، تینوں تکلیف پہنچی ہے، اے میں تیری خدمت کرنا، قاضی شریح گواہ ہو جا، میں پہلے یہودی تے سب تو پہلی بات اس انصاف دے کے میں اعلان عدالت دے اندر کرنا، اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ کلمہ پڑھیا تے نال ہی کہنے لگا اللہ ذوالجلال دی قسم ہے قاضی صاحب جی اے ضلع امیر المومنین دی ہے، ایک دفعہ گزرتے سی پہ سواری تے سوار سی تے انہاں دی سواری تو ضلع گری میرے دروازے دے اگے تے میں ضلع چک لئی، ضلع بھی امیر المومنین دی نالے ہاتھ بن کے کھڑا ہو گیا، امیر المومنین جی مینوں اللہ واسطے معاف کر دے اجے، اور مینوں پتہ لگ گیا جیڑی مسلمان دی عدالت ہوئے اوتھے بے انصافی نہیں ہو سکتی، اوتھے مسلمان تے یہودی عیسائی دا فرق نہیں، پر کعبہ دے رب دی قسم ہے اج دیکھ لو ساڈی عدالت دے اندر جڑا غریب ہے قانون دے واسطے اور 6 روپے دی روٹی چوری کرنے والا تھانے دے اندر جتیاں کھاندا ہے تے جڑا ارباں خرباں ملین کھا گیا وہ جہازاں تے عیش و عشرت نال پھردے نے، اور اسلام نے ایک قانون دیتا ہے، اسلام نے حق دیتا ہے کہ غیر مسلم بھی ہے تے او دے نال بھی انصاف کرنا ہے، نہیں سمجھے آؤ میں سمجھا دیواں۔ ایک دن ایسا آیا جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دے 2 صحابی حضرت سہل بن حیث اور دوسرے حضرت قیس بن سعید رضی اللہ تعالی عنہ رضوان اللہ علیہ مجمعین قادسیہ دے علاقے دے اندر اوٹھے کھڑے بیٹھے نے تے سامنے ایک جنازہ گزرے ہے، ایک غیر مسلم دا جنازہ گزرے ہے، فوری اٹھ کے کھڑے ہو گئے، دسن والیاں دسیا قیس اور نبی دے صحابیو یہ غیر مسلم دا جنازہ جاندا جے پیا، جواب کی دیتا ہے اسی تے اج مسلمان دے جنازے نال جو حال کرنے وہ بھی کیڑی بھول لے، اگے میت پئی ہے وہ سامنے کھڑے ہو کے وہ دھوکھا تے فراڈ کرنے ہیں، کیوں جی ایویں ہوندا ہے کہ نہیں؟ جنگے جنازے پڑھنے والے ہوندے نے، اس طرح سمجھ لو اگر کسی جنازے کے اندر 500 بندہ ہے نا تے بڑی مشکل جے
وہ 500 دے وچوں 100 بندے نو اگر دعا جنازے دی دعا آتی ہوئے کیوں جی ایویں ہی ہے؟ بڑی مشکل جے کہ 100 بندے نو جنازے دیا دعاواں آندیاں ہون، بدلنا باقی اوویں کھڑے نے۔ یارو اس تو بڑا دھوکھا فوت ہوئے نال کی ہو سکتا؟ اور جڑا مسلمان دا آخری حق ہے، اسی اس وقت بھی دھوکھا، اس وقت بھی خراب، تے نبی دے یار نے جنازہ غیر مسلم دا گزردا پہ کھڑے ہو گئے تے کہہ لگے کہ تانوں نہیں پتا نسائی دی روایت ہے جگہ دے پیر رب دے حبیب جناب محمد، پھر کہہ دیو صلی اللہ علیہ وسلم۔ نسائی دی روایت ہے کتاب الجنائز دے اندر ایک موقع ایسا آیا میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سامنے جنازہ گزریا تے یہودی دا جنازہ ہے، میرے آقا احترام نال کھڑے ہو گئے، احترام نال میرے آقا کھڑے ہو گئے تے صحابہ کہندے نے سونیا اے تے یہودی دا جنازہ ہے۔ آقا فرماندے نے یہودی تے ہے وے اے تے ٹھیک ہے پر انسان بھی ہے، کی ہے؟ یہودی تے ٹھیک ہے پر انسان بھی ہے۔ میرے آقا نے تے یہودی دے جنازے کا احترام کیتا ہے، میرے آقا تے یہودی دے گھر وہ تیمارداری کرنے واسطے بھی گئے، اور میں پہلے بھی بیان کر چکے ہاں چھوٹا جہا بچہ یہودیاں دا میرے آقا دی خدمت کردا ہے، چند دن نہیں آیا پتہ کروایا، پتہ لگا بیمار ہے تے میرے آقا اس یہودی دے گھر چلے گئے، اور یہودی دا پتر بیمار ہے، پتر بھی یہودی باپ بھی یہودی، پر وہ دے دروازے تے آمنہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنے صحابہ دے نال گئے تے یہودی دے گھر جا کے یہودی دی تیمارداری کی تھی، نال ہی آقا نے اسلام دی دعوت دیتی، اور حدیث پاک دے اندر موجود ہے بچہ کبھی باپ بن ویندا کبھی میرے مصطفیٰ دے چہرہ پورنوار بن ویندا۔ باپ آندا ہے آتے ابو القاسم، پترا ابو القاسم جڑی دعوت دے رہا انہوں قبول کر لے، دے اندر ہی نجات دی، اور اینی باپ نے گل کی تھی تے بچہ پڑھدا شہادو اللہ الہ، پڑھ لو اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ اس ذات کا کلمہ پڑھیا ہے، اللہ اس ذات دے فرمان تے بھی عمل کرنے والا بنا دے۔ میرے آقا تے یہودیاں دے گھر تیمارداری کرنے واسطے گئے، آقا نے غیر مسلم دے حق دا بھی خیال رکھے ہے۔ اللہ کو دعا کرو اللہ اس پیغمبر دا تابع دار بنا دے، وہ دے فرامین مبارکہ تے عمل کرنے والا بنا دے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔